حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے، کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے، بواں جا کے میں جنت وچ گھڑی بھی رات دی ہووے، او درداں وچ وی روندے نہیں، کدی نیویں او ہوندے نہیں، جنہاں دی باں میرے مولا تیری رحمت پھڑی ہووے، جنہاں دی باں میرے مولا تیری رحمت پھڑی ہووے، جیڑا طیبہ نو جاندا اے سونے رب نو مناندا اے، جیڑا طیبہ نو جاندا اے سونے رب نو مناندا اے، ریاض الجنہ وچ بہ کے گناہاں تو بری ہووے، ریاض الجنہ وچ بہ کے گناہاں تو بری ہووے، کدی کعبہ کدی طیبہ کدی مسجد کدی روزہ، کدی کعبہ کدی طیبہ کدی مسجد کدی روزہ، رواں تکدا میرے اللہ یہو جئی نوکری ہووے، رواں تکدا میرے مولا یہو جئی نوکری ہووے،
ਤਮੰਨਾਏ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਮੈਂ ਮਰ ਜਾਵਾਂ। ਮੇਰੇ ਦਿਲ ਦੀ ਤਮੰਨਾਏ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਮੈਂ ਮਰ ਜਾਵਾਂ। ਮੇਰਾ ਮਦਫਨ ਪਤਾ ਇਲਿਆਸ ਜੰਨਤੁਲ ਬਕੀ ਹੋਵੇ। ਮੇਰਾ ਮਦਫਨ ਪਤਾ ਇਲਿਆਸ ਜੰਨਤੁਲ ਬਕੀ ਹੋਵੇ। ਕਦੀ ਜਾਵਾਂ ਮਦੀਨੇ ਮੈਂ ਮੇਰੀ ਵੀ ਹਾਜ਼ਰੀ ਹੋਵੇ। ਮੁਖਤਸਰ حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص قاری القرآن محترم قاری ساجد امجد صاحب حفظہ اللہ، تسی جننے احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو، اللہ تمام دا آنا، مل بیٹھنا، سننا اپنی بارگاہ عالیہ چ قبول فرما لے۔ میرے تو پہلے میری جماعت دے نامور عالم دین محترم مشیخ مولانا محمد یوسف ربانی صاحب حفظہ اللہ بڑے ہی احسن انداز نال بڑے قیمتی موتی بخیر چکے نے۔ اللہ تعالی حضرت دے علم و عمل اندر برکت فرمائے۔ میرے بعد مفتی جماعت عالم نبیل محترم الشیخ مولانا عتیق الرحمان الوی صاحب حفظہ اللہ، انہاں دا بڑا عالمانہ اور فاضلانہ خطاب ہوئے گا۔ تسی احباب بڑی توجہ نال ہم تنگوش ہو کے محبت و پیار نال چند معروضات سماعت فرماؤ۔ حضرات ذی وقار نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت طیبہ ساڈے واسطے بہترین نمونہ ہے، اور آپ دی زندگی دا ہر پہلو بڑا خاص اور بڑا اہم ہے تے ساڈے واسطے مشعل راہ ہے۔ میں اج دی نشست دے اندر نبی پاک علیہ السلام دی سیرت دا ایک بڑا انمول پہلو تواڈے سامنے عرض کرنا چاہنا، جہدا نام میں رکھیا ہے خلوت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ نہیں سمجھ آئی تینج سمجھو نبی پاک علیہ السلام کی تنہائیاں، حضور دی تنہائی کیسی سی، آپ دی خلوت دے اوقات کنج گزردے سن۔ معذرت نال ساڈی تنہائی تے بے حیائی نال بھری ہوئی، ساڈی تنہائی دنیا دے بہت سارے معاملات نال، چگلیاں اور غیبتاں نال، لوگاں دے بارے پروپوگنڈا بنا دیا، 10 گھنٹے موبائل دی سپرد۔ مگر نبی پاک علیہ السلام دی تنہائی بڑی قیمتی، بڑی مبارک اور بڑی پاکیزہ سی۔ آؤ ذرا آج دی نشست اندر اسی ویکھیے کہ حضور آقا علیہ السلام دی تنہائی کیسی سی۔ یاد رکھو مرید کے دے باسیو، تنہائی دے جڑے لمحات نے وہ بڑے قیمتی لمحات، اے فرصت دے لمحات، انہوں ضائع نہ کریا کرو۔ جان دیو تنہائی دی عبادت نو اللہ رب العالمین کس قدر پسند فرما دے۔ جامع ترمذی اندر حدیث مبارکہ ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، بندہ سارا دن تھکیا اپنے کام کاج اندر، رات نو گھر آیا، بڑی تھکاوٹ ہے، انہوں آرام دی ضرورت ہے، او دے کول بہترین بستر موجود ہے، او دے کول خوبصورت بیوی موجود ہے، وہ آرام کر رہا ہے۔
ادھر نماز تہجد دا ٹائم ہویا، وہ اٹھیا، اپنے بستر تو الگ ہویا، اپنی بیوی تو الگ ہویا، ادھی رات نو اٹھ کے اس بندے نے مصلا ڈالیا تے نماز تہجد پڑھن لگ جاندا ہے۔ اللہ تعالیٰ نو ان دی تنہائی دی عبادت اس قدر پسند ہے، اللہ انہوں ویکھ کے مسکران لگ جاندا ہے، اللہ تعالیٰ انہوں ویکھ کے تبسم فرما دے، اور فرشتے ہیں اللہ تعالیٰ اپنے اس بندے تے ناز کر دے نے، فخر کر دے نے، فرشتیوں ویکھو میرا بندہ، انہوں بڑی تھکاوٹ سی، انہوں آرام دی بڑی ضرورت، انہوں بیوی دی ضرورت، انہوں اپنا آرام بھی پیارا، انہوں اپنی بیوی بھی پیاری، پر میرے نالوں بہتے پیارے نہیں۔ او ویکھو دنیا ستی پئی ہے، یہ دی بیوی بچے گھر والے، مگر یہ مینوں منانے چ لگا ہے۔ اللہ تعالیٰ اپنے بندے نو ویکھ کے مسکرا پیندے، اور یاد رکھو جڑے خوش نصیب نو ویکھ کے اللہ تعالیٰ ایک مرتبہ مسکرا دے، اللہ اس بندے دی زندگی دے سابقہ سارے گناہ معاف کر دیندا۔ جڑے بندے نو ویکھ کے اللہ رب العالمین مسکرا دین، اللہ رب العالمین اس بندے تے جنت نو واجب فرما دیندے، اور جہنم دی اگ اس بندے تے اللہ حرام کر دیندے۔ اتنا خوش نصیب بندہ، یعنی تنہائی دی عبادت کتنی قیمتی۔ اللہ تعالیٰ تنہائی دی عبادت نو پسند کردا ہے، اور نبی پاک علیہ السلام بھی تنہائی دی عبادت نو پسند کردے سے۔ تسی علماء کو سنتے رہیں دیو، حضور اعلان نبوت تو پہلے غار ہرا دے اندر کئی راتاں گزاریا کر دے، اللہ دی عبادت اندر، اللہ دے ذکر اندر۔ اسی اعتکاف بیٹھنے ہاں، او دا کی مقصد ہے؟ پوری دنیا تو کٹ جانا، کلیاں ہو کے اپنا حجرہ بنا کے بہ جانا، نفل پڑھنا، قرآن پڑھنا، ذکر و اذکار کرنا۔ مقصد کی ہے کہ انج اللہ دا قرب حاصل ہوئے گا، اللہ دی رحمت حاصل ہوئے گی۔ حضور فرماندے نے جدو بندہ سجدے دی حالت وچ ہوندا ہے نا تے اللہ دے سب تو زیادہ قریب ہوندا ہے۔ عورت جدو گھر دی چار دیواری وچ ہوندی ہے، اللہ دے سب تو زیادہ قریب ہوندی۔ دونوں حالتاں تنہائی دیاں حالتاں، سجدے چ بندہ کلا اپنے رب نال گلاں کر رہا، عورت گھر دی چار دیواری چ کلی بیٹھی ہے، اللہ دے قریب ہے۔ یعنی تنہائی دے لمحات اللہ دے قرب دا ذریعہ نے، اگر انہوں نے قیمتی بنا لیا جائے، انہوں نے مفید بنا لیا جائے تو اللہ دا قرب حاصل ہوتا ہے۔ نبی پاک علیہ السلام نے اپنے صحابی نو اس بات دی نصیحت کی تھی سی۔ سیدنا حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کہنے لگے اللہ دے نبی کو انج دی گل سمجھاؤ کہ میری نجات واسطے کافی ہوئے۔ آپ نے 3 گلاں سمجھائیاں۔ فرمایا عقبہ اپنی زبان نو کنٹرول وچ رکھیا کر، اپنی زبان نو غلط استعمال نہ کر، اوے کلیاں بہ جاندے ہو تے لوکاں دیاں بیٹیاں نال فحاشا گفتگو کرن والے ہو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنی زبان تے کنٹرول کریا کر۔ دوسرے نمبر تے فرمایا زیادہ وقت اپنے گھر وچ گزاریا کر، گھر بیٹھیا کر زیادہ۔ تیسرے نمبر تے فرمایا کلا بہ جایا کر تے اپنے گناہاں نو یاد کر کے اللہ دی بارگاہ چ رویا کر، آنسو بہایا کر، اللہ تینوں کامیاب کر دے۔ اپنی تنہائی نو قیمتی بناؤ، اپنی تنہائی، اپنی خلوت پاکیزہ بناؤ۔ آؤ ذرا توجہ فرماؤ، نبی پاک علیہ السلام دی تنہائی کیسی سی؟ آؤ ذرا توجہ کرے جی۔ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر نبی پاک علیہ السلام دی تنہائی اور خلوت نو بیان کیتا ہے، کس انداز نال؟ غور کرو ذرا۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ مولا کریم فرما دے نے یا ایھا المزمل،
اے میرے سونیا مزمل دی چادر والیا قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا، میرے سونیا ساری ساری رات عبادت وچ نہ گزاریا کر، ساری ساری رات دے لمحات قیام وچ نہ گزاریا کر، نصفہ او انقص منہ قلیلا، ادھی رات قیام کریا کر، ادھی رات آرام کریا کر، ادھی تمہیں تھوڑی رات قیام اندر گزار دے، باقی رات آرام اندر گزار دے۔ میرے سونے ہیں ایڈے لمبے لمبے قیام نہ کریا کر، ایڈے لمبے لمبے سجدے نہ کریا کر، اللہ اکبر، اپنے آرام دا بھی خیال کر، اپنی طبیعت دا بھی خیال کر۔ کی پتہ لگیا اللہ تعالیٰ نے ایتھے نبی پاک دی رات دی عبادت دا ذکر کیتا ہے، تے رات دی عبادت تنہائی دی عبادت ہے، رات دی عبادت خلوت دی عبادت ہے۔ میرے پیغمبر ایڈا لمبا لمبا قیام کر دے، ایڈے لمبے لمبے سجدے کر دے کہ اللہ فرما دے نے یا ایوہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا، فرمایا سونیا آرام دا بھی خیال کریا کر، اپنی تنہائی دے سارے اوقات عبادت اندر نہیں، اپنے وجود نو آرام بھی دیا کر۔ یعنی میرے پیغمبر دی تنہائی اللہ دی عبادت وچ گزردی سی، رب دی بندگی وچ گزردی سی، اللہ دے ذکر اور شکر اندر گزردی سی۔ سیدنا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی پاک علیہ السلام رات نو ایڈا ایڈا لمبا قیام کریا کر دے کہ نبی پاک دے پیر سوج جایا کر دے، آپ دیاں تلیاں تے آپ دیاں ایڑیاں تے ورم پہ جایا کر دے، ایڈا لمبا لمبا قیام میرے پیغمبر فرمان دے۔ تے اسی کہنا اللہ دے نبی جی اللہ تعالیٰ نے تو انہوں نشان و شوکت نال نوازیا ہے، ایڈے مقام و مرتبے نال نوازیا ہے، اولاد آدم دا سردار بنایا ہے، تے نبیان دا امام بنایا ہے، معصوم عن الخطا بنایا ہے۔ اللہ دے نبی تسی ایڈا لمبا لمبا قیام کا دلی کر دے جے، تواڈے تے گناہ ہی کوئی نہیں، تواڈی غلطی کوئی نہیں، پھر ایڈے لمبے لمبے قیام کا دلی سنیا جے مرید کے دے باسیو، نبی پاک علیہ السلام دی بات تے غور کرے آجے، ساڈا وطیرہ کیے، اللہ اکبر، جویں جویں سانو شانہ لبدیاں جاندیاں نے، اسی اللہ دے کراں تو دور ہوندے جانے ہاں، جویں جویں پیسے آندے جاندے نے، اون جو ساڈیاں نمازاں تو غفلت آندی جاندی ہے، جویں جویں سانو جناب مقام و مرتبہ لبدا ہے، اون جو ساڈی زبان وچوں شکر دے جملے ختم ہوندے جاندے نے، تے میرے پیغمبر فرماندے نے اے مغیرہ، اے میرے صحابہ، اللہ مینوں ایڈا مرتبہ، ایڈا مقام، ایڈا شان عطا کیتا ہے، تے میں اپنے رب دا شکر گزار بندہ نہ بن جاواں، میں اپنے رب دا تابعدار نہ بنا، میں اپنے رب دا عبادت گزار نہ بنا، میں لمبے لمبے سجدے تاں کرنا کہ رب مینوں انیاں نعمتاں نال نوازے آئے، اللہ میرے تے ایڈے احسانات کیتے نے۔ حضرات محترم، میرے پیغمبر دی تنہائی دی عبادت اس قدر زیادہ کہ اللہ فرماندے نے سونیا آرام بھی کریا کر۔ اگلی گل تے غور کرے او مرید کے دے باسیو، میرے پیغمبر دا ذاتی کوئی گناہ نہیں، حضور نو اللہ نے معصوم بنایا ہے، گناہاں تو پاک بنایا ہے۔ اللہ اکبر، میرے پیغمبر پھر بھی اللہ دی اتنی عبادت کر دے، اسی دن رات گناہاں وچ گزارنے ہاں تے اسی فرضی نماز تک نہیں پڑھ دے۔ نبی پاک علیہ السلام ایڈے ایڈے لمبے نفل پڑھیا کر دے سن۔ اگلی گل تے غور کرو نا، میرے پیغمبر دا تے گناہ ہی کوئی نہیں، پھر ایڈے لمبے لمبے قیام میرے آقا قادے لی کر دے، پتہ ہے قادے لئی، تیرے میرے غم اندر کر دے، تیری میری فکر اندر کر دے۔ اللہ فرما دے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔
اللہ فرماتے نے تحقیق اسی تانوں وہ رسول عطا کیتا ہے جیڑا نبی اپنی امت دا غم برداشت نہیں کردا بلکہ امت دیاں فکراں رکھن والا، امت دی تڑپ رکھن والا، امت دا غم رکھن والا، امت دی فکر اتنی میرے پیغمبر نو لگی ہوئی ہے۔ اللہ اکبر کے ایڈے لمبے لمبے قیام کردے نے۔ اللہ تعالیٰ تاں ہی تے کہہ رہے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا، سونیا نماز پڑھیا کر، رات نو قیام کریا کر، مگر سونیا آرام بھی کریا کر۔ سونا بیٹھ جا رب آکھے تے کدی تھوڑا آرام بھی کر لیا کر، انہاں اکھیاں وچوں ہنجواں دے کدی خالی جام بھی بھر لیا کر، تے اگوں رو کر یار جواب دیتا میں تے کسی آرام نو جاندا نہیں، ہے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیند رماندا نہیں۔ اللہ اکبر، امت دا غم لگے آئے، اللہ تائیں میرے نبی نو دلاسے دیندے پینے، فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا ان لک فی النہار سبحا طویلا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا رب المشرق والمغرب لا الہ الا هو فاتخذہ وکیلا۔ اللہ رب العالمین میرے پیغمبر نو دلاسے دیندے پینے، فرمایا سونیا آرام بھی کریا کر، قیام بھی کریا کر۔ میرے پیغمبر دی تنہائی ایسی مبارک، ایسی بابرکت اور ایسی نبی پاک علیہ السلام دی خلوت پاکیزہ ہے، اللہ دی عبادت اندر اللہ اکبر گزر جایا کر دی، تے ساڑی تنہائی کیسی ہے، ساڑی خلوت کیسی ہے۔ اللہ اکبر، توجہ کریا جے، غور کریا جے، اسی تے کلے بہ جائیے نا تے اسی پلان تیار کرنے ہاں، فلاں بندے دا کاروبار کنج ٹھپ کرانا ہے، فلاں بندے دی عزت کنج رولنی ہے، فلاں بندے دا جناب اللہ اکبر معاملات دے اندر دخل کنج کرنا ہے، ایس بندے نو زمانے چ بے عزت کنج کرنا ہے، اسی انج دا پروپوگنڈا بنانے ہاں، انج دا پلان تیار کرنے ہاں، حسد نال پریا ہویا، بغض نال پریا ہویا، ساڈی تنہائی حسد والی، ساڈی تنہائی بغض والی، ساڈی تنہائی جناب عداوت والی، ساڑی تنہائی نفرت والی، تے میرے کریم آقا دی تنہائی کیسی پیاری ہے۔ اللہ اکبر، سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے، صحیح مسلم دی روایت ہے، ماں جی فرما دیاں نے نبی پاک علیہ السلام دا معمول سی، میرے پیغمبر دیاں بیک وقت 9 بیویاں سن، 9 بیویاں، تے آقا علیہ السلام دا معمول ہے، اللہ دے نبی ایک ایک بیوی کول ایک ایک رات گزاریا کر دے، تے نبی پاک علیہ السلام امی عائشہ فرماتیاں نے آج رات میرے کول آرام کرنا سی، سنیا جدرا توجہ نال حضور دی تنہائی کنج دی سی، میرے پیغمبر دی خلوت کنج دی سی۔ امی فرماتیاں نے اللہ دے نبی میرے کول آرام کرنا سی، عشاء دی نماز مسجد اندر پڑھائی، تے عشاء دی نماز تو ذرا تاخیر نال نبی پاک کر آئے۔ امی عائشہ فرماتیاں میں لیٹ گئیاں، میں آرام کر رہیاں، نبی پاک علیہ السلام تشریف لے آئے، آپ بنا کر کے بستر تے میں نہ لیٹ جاندے نے، تھوڑی دیر لیٹے، نبی پاک نے محسوس کیتا کہ عائشہ ستی پئی ہے، عائشہ آرام کر دی پئی ہے۔ اللہ دے نبی ذرا دھیمے دھیمے قدماں نال اٹھے، خرامہ خرامہ آہستہ آہستہ میرے پیغمبر حجرے وچوں باہر نکل گئے۔ امی فرماندیاں نے میں گھبرا گئی اور سوچ آئی دین اندر عائشہ، انج لگدا ہے نبی پاک نے سمجھیا کہ تو ستی پئی ہے، مگر میں ستی نہیں سی، تے مینوں ستی
نو چھڑ کے اللہ دے نبی انج لگدا ہے کسے دوسری بیوی کول جانا چاہ رہے نے، کسے دوسری بیوی ول جا رہے نے۔ انسانی ناتے نال دین اندر خیال آ گیا۔ امی عائشہ فرماندیاں نے میں بھی اٹھی ہاں تے جلدی نال میں بھی نبی پاک دے پیچھے چلنا شروع کر دیتا۔ اج ویکھاں تے صحیح نا مینوں چھڑ کے اللہ دے نبی کیڑی بیوی کول جاندے نے، کیڑی ہور اپنی زوجہ دے کول جاندے نے۔ امی فرماندیاں نے میں پیچھے پیچھے ٹر پئی، رات دی تنہائی اندر میرے پیغمبر چلدے جا رہے نے۔ اوے مرید کے دے باسیو، میرے پیغمبر اپنا آرام چھڑ کے، اپنا بستر چھڑ کے، اپنی خوبصورت بیوی چھڑ کے اپنی کسی ہور بیوی وال نہیں جا رہے۔ اللہ دے نبی چل دے رات دی تاریکی دی اندر بقیع قبرستان وچ چلے گئے نے۔ میرے پیغمبر بقیع قبرستان وچ کھڑے ہو گئے تے رو رو کے کائنات دے رب کولوں دعاواں منگن لگ گئے۔ اللہ انہاں بقیع دیاں قبراں وچ ستیاں میرے امتیاں نو معاف کر دے، اللہ انہاں دے صغیرہ گناہ بھی معاف کر، اللہ انہاں دے کبیرہ گناہ بھی معاف کر، اللہ میری امت دے لوگاں تے رحم فرما دے۔ میرے پیغمبر دعاواں کر دے پینے۔ اللہ اکبر، کدی تو بھی کلیاں بیٹھ کے دعاواں کیتیاں نہیں اپنے فوت شدگان واسطے؟ کدی تو بھی کلیاں بیٹھ کے آکھی آئی ربنا اغفر لی والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب؟ اللہ مینوں بھی معاف کر دے، اللہ میری امی نو بھی معاف کر دے، اللہ میرے ابو نو بھی معاف کر دے، اللہ مومنین دے واسطے آسانیاں پیدا کر دے۔ اللہ اکبر، اسی تے کلے بہ کے آنے فلاں بندے دی عزت رولنی ہے تے کیویں رولے گی، فلاں بندے نو گرانا ہے تے کنج گرانا ہے۔ میرے پیغمبر اپنا آرام بستر تے بیوی چھڑ کے بقیع والیاں واسطے کلیاں جا کے رب دی بارگاہ چ روندے پے تے دعاواں کردے پے نے۔ ویر کدی تم ہی اٹھیا کر، کدی تم ہی کلا بہ جایا کر تے کیا کر اللہ فلسطین والیاں نو آزادی دے دے، اللہ کشمیر والیاں نو آزادی دے دے۔ میں تے حیران ہو جانا وا، اوے سونیا اج کشمیر اندر ساڈیاں عزتاں لٹیاں جا رہیاں نے، فلسطین اندر ساڈے بھراواں نو ذبح کیتا جا رہا ہے تے ساڈے نوجوان سیلمیاں نو بڑے ہوئے نے، ساڈے نوجوان تھیٹراں دے پیچھے لگے نے، ساڈے نوجوان جناب ڈرامیاں دے پیچھے لگے نے۔ اوے سونیا اے دنیا مکافات عملے، اج اونا تے ماڑے دن آ گئے تے کل تیرے تے بھی تے آ سکدے نے، دن بدل بدل کے آندے نہیں، اور کچھ نہیں کر سکدا تے کلیاں بہ کے انہاں واسطے دعا ہی کر چھڑیا کر۔ اللہ فلسطینیاں تے رحم کر دے، اللہ کشمیریاں تے رحم کر دے، اللہ انہاں غریباں مسکیناں تے مظلوماں دی اللہ اپنی رحمت دے نال غیبی مدد کر دے۔ کدی دعا کر لیا کرو انہاں واسطے، کدی دعا کر لیا کر اپنے مرن والے بھراواں واسطے، اپنیاں بھیناں نو دعاواں وچ یاد رکھیا کر، اپنے بھراواں نو دعاواں وچ یاد رکھیا کر، اپنی امی نو دعاواں وچ یاد رکھ، اپنے باپ نو دعا۔ کدی تم بھی ماں دی قبر تے چلا جایا کر تے اللہ کول دعا کریا کر اللہ میری امی دی قبر نو جنت دا باغیچہ بنا دے، اللہ میرے ابو دی قبر نو جنت دا باغیچہ بنا دے۔ تینوں یاد نہیں ہو گلاں؟ اوے سونیا تو گھروں نکلدا سی تے تیری ماں دعاواں دیندی سی، تو جنی دیر تک واپس نہیں سی آندا دعاواں ہی کردی رہندی سی، اللہ میرا پتر گیا ہے گھر خیریاں آ جاوے، اللہ میرے پتر نو تتی ہوا بھی نہ لگن دیویں، اللہ میرے پتر تے کوئی دکھ نہ آوے، اللہ جے کوئی مصیبت لکھی بھی ہے تے میرے تے آ جاوے تے میرے پتر تے کوئی دکھ نہ آوے۔ تیرا باپ سارا دن دا تھکیا گھر نو آندا سی، کھانا کھان لگیا تے آندا میرا عبداللہ کتھے وے، میرا عبدالرحمان کتھے وے، تیرا چہرہ نہیں سی تک لیندا، اونوں سکون ہی نہیں سی آندا، تینوں ویکھ نہیں سی لیندا، او دے حلق وچ لقمے تھلے نہیں سی جاندے۔ اوے سونیا مر گئے ماپے، ہن انہاں نو تیریاں دعاواں دی لوڑ ہے، او دعاواں دین والی ماں جڑی ہر ویلے دعاواں کردی سی، قبر اندر اج منتظر ہے کہ میرا پتر مینوں کوئی دعا دے گا، اللہ میرے تے مہربانیاں کرے گا۔ تیرا باپ انتظار اندر ہے کہ میری اولاد مینوں دعاواں وچ یاد رکھے گی۔ کدی اٹھیا کر تے کریا کر دعاواں انہاں ماپیاں واسطے، انہاں گڈیاں تے کوٹھیاں تے بلڈنگاں دے نشے اندر ماپیاں نوں جی بھلیا بیٹھا ہے نا ویر، دعاواں وچ یاد رکھیا کر اپنے والدین نو، دعاواں وچ یاد رکھیا کر اپنے پیاریاں نو۔ اوے دنیا تے ملے آ جو تینوں پروٹوکول اس کامیابی وچ ماپیاں دا رول
दुनिया ते मिले आजो तैनू प्रोटोकोल इस कामयाबी विच मापियां दा रोल मापियां दा रोल घर भी आबाद ते जिंदगी भी शाद घर भी आबाद ते जिंदगी भी शाद घर भी आबाद ते जिंदगी भी शाद रब दे इलावा नहीं तू किसे दा मोहताज किसे दा मोहताज किसे दा मोहताज अपने बेगाने तेरे रहिंदे कोल कोले इस कामयाबी विच मापियां दा रोल मापियां दा रोल गड्डियां च बैठना ते एसियां च रहना गड्डियां च बैठना ते एसियां च रहना कम सारे अपने तू नौकरां तू लेना नौकरां तू लेना अल्लाह सोने दिता जो जो तेरे कंट्रोल इस कामयाबी विच मापियां दा रोल इस कामयाबी विच मापियां दा रोल मापियां नू किसे भी शै नाल तोली ना इन्ना अगे वीरा कदी कौड़े बोल बोली ना उच्चे बोल बोली ना टुर गए जे मापे नहियों लभने मिठे मिठे बोले टुर गए जे मापे नहियों लभने मिठे मिठे बोले तेरी कामयाबी विच मापियां दा रोल मापियां दा रोल दुनिया ते मिले आजो तैनू प्रोटोकोल इस कामयाबी विच मापियां दा रोल अज जिहड़े मुकाम ते पहुंच गया सोहणिया तेरे चिट्टी दाड़ी वाले तेरे बाप दियां दे पिछे बड़ियां मेहनतां ने अज जिस सीट ते बैठे दे पिछे तेरी मां दियां बड़ियां दुआवां ने अज जिहड़ा बाप बीमारियां दा घर बनिया पिया है जिहड़ी मां तैनू जनाब जिहड़ियां नज़रां कमज़ोर हो गईयां ने ते समाज कमज़ोर हो गई है एवें ते नहीं होई तेरे दुखां दी वजह करके होई तेरे वास्ते मेहनतां कर करके होई अल्लाह दिया बंदे अपने मां बाप नू भुलाया ना कर इन्हां नू अपनियां दुआवां विच याद रखिया कर दुआ करिया कर रब्बी जालनी मुकीमस सलाती व मिन ज़ुर्रियती रब्बना वतकब्बल दुआ रब्बना ग़फ़िरली वली वालिदैया वलिल मुमिनीना यौम यक़ूमुल हिसाब कल्ला बह जाया कर कल्ला बह जाया करते दुआ करिया कर अल्लाह मैनू भी नमाजी बना दे मेरी औलाद नू भी नमाजी बना दे अल्लाह मैनू भी नमाज दी तौफीक दे मेरे बीवी बच्चियां नू भी नमाज दी तौफीक दे अल्लाह मैं जड़ियां इम्तजावां ते दुआवां करना मेरियां दुआवां कबूल कर ले अल्लाह मैनू भी माफ कर दे मेरे वालिदैन नू भी माफ कर दे रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा दुआवां करया कर फौज शुदगान वास्ते कलियां बह के अपने भरावां दी गैर मौजूदगी अंदर उन्हां वास्ते दुआवां करया कर आका फरमांदे ने जदों कोई बंदा अपने भाई दी गैर मौजूदगी च उहदे वास्ते दुआ करदा है फरिश्ते कहंदे ने अल्लाह जो अपने भरा वास्ते मंगदा है तू इनू भी अता कर दे अल्लाह तू इनू भी खैरां दे दे मेरे पैगंबर दी तन्हाई असी कल्ले बईए ते परोपो गंडे तैयार करने आ लोकां नू बदनाम करन दे ते लोकां नू जलील करन दे ते नबी पाक कल्ले रात नू उठे ने तन्हाई अंदर जाके बकी वालियां वास्ते रो रो दुआवां करदे पे ने अल्लाह मेरी उम्मत नू माफ कर दे अल्लाह मेरी उम्मत ते रहम फरमा दे अल्लाह मेरी उम्मत दे गुनाहगार
گنہگار لوگاں نو اللہ انہاں قبراں چ ستیاں دیاں قبراں نو جنت دا بغیچہ بنا دے۔ امی فرماندیاں نے میں ویکھی جانی ہاں۔ پھر نبی پاک نے دعا ختم کیتی نا تے اللہ دے نبی چلے، ماں جی فرماندیاں میں بھی ٹر پیاں، اللہ دے نبی ذرا تیز قدماں نال چلے، میں بھی تیز تیز چلی، اللہ دے نبی دوڑن لگ گئے، میں بھی دوڑن لگ گئی، حتیٰ کہ جلدی نال میں آ کے بستر تے لیٹ گئیاں تے ارادہ ہے وے نبی پاک نو نہ پتہ لگے کہ میں پیچھے گئی سی تے اللہ دے نبی آئے نا، انج نبی پاک نے امی عائشہ رضی اللہ تعالی عنہ دے سینے تے ہاتھ رکھیا تے آقا فرماتے نے عائشہ تیری سانس کادے لی پھلی ہوئی ہے، نبض کادے لی تیز ہے تے میں ٹال مٹول کیتی، کوئی گل نہیں سنیا۔ آقا فرماتے نے عائشہ مینوں سچی سچی دس دے نہیں تا میرا رب مینوں آپ دس دے گا۔ عائشہ مینوں حقیقت بیان کر۔ امی فرماندیاں نے میں دسیا سنو میرے ذہن تے اے گل آئی بھی تسی کسی اور بیوی کول چلے ہو تے میں ایویں تہاڈے پیچھے آ گئی تے تسی تے قبراں والے واسطے دعاواں کر رہے سی جا تے نبی پاک علیہ السلام فرماندے نے عائشہ پیاریے انج کدی نہیں سوچنا کی سمجھنی ہے اللہ تے اللہ دا رسول تیرا حق مار جائے گا تے نال زیادتی کرے گا نا عائشہ، اللہ دا نبی کسے نال زیادتی نہیں کردا، کسے دا حق نہیں ماردا۔ فرمایا عائشہ میں جدوں آ کے لیٹیا تے جبرائیل کہن لگا اللہ دے نبی سون دا ٹائم نہیں، بقی والیاں واسطے دعاواں کرن دا ٹائم ہے، اٹھو نا دعاواں کرو تے میں اٹھیا آہستہ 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 اس وجہ کر کے اٹھیا وا کہ میری بیوی ستی پئی ہے دے آرام وچ خلل نہ پیدا ہوے، میری بیوی پریشان نہ ہوے، اپنے آپ نو کلا سمجھ کے گھبرا نہ جائے، ڈر نہ جائے تے میں جا کے امتیاں واسطے دعاواں کر کے آنا وا۔ میرے پیغمبر علیہ السلام دی تنہائی ایڈی پاکیزہ اتنی مبارک تنہائی ہے، اللہ اکبر۔ امی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ایک دن انج کر کے نبی پاک حجرے دے اندر داخل ہوئے نا تے میں ویکھیا حضور دے چہرے تے رونقاں نے، میں آکھیا اللہ دے نبی سدا انجی مسکراندے رہو، خوش رہو، سونیا محبوبہ میرے واسطے آج کوئی دعا ہی کر چھڈو، تہاڈا موڈ بڑا پیارا ہے تے آقا فرمان دعا سنیا جے۔ آقا فرماندے نے اللہ میری عائشہ دے پچھلے گناہ بھی معاف کر دے، اے دے اگلے گناہ بھی معاف کر دے، اللہ میری عائشہ دے ظاہری گناہ بھی معاف کر دے، اے دے باطنی گناہ بھی معاف کر دے۔ امی عائشہ فرماندیاں نے ایڈی پیاری دعا نبی پاک نے مینوں دتی، میں ایڈی خوش ہو گئی دعا سن کے کہ خوشی دے اندر میں نبی پاک دی گود وچ لیٹ گئیاں تے آقا فرماندے نے عائشہ انج لگدا ہے تینوں میری دعا بڑی پسند آئی ہے، بڑی چنگی لگی ہے۔ میں کہا سونیو دعا تسی دیو تے چنگی کیوں نہ لگے، تہاڈیاں دعاواں لبن تے اور کی چاہیدا ہے، نالے سونیا تسی ایڈی پیاری دعا دتی ہے اللہ میرے پچھلے گناہ بھی معاف کرے، اللہ میرے اگلے گناہ بھی معاف کرے، اللہ میرے ظاہری گناہ بھی معاف کرے، اللہ میرے جناب پوشیدہ گناہ بھی معاف کرے تے سونیا ہور کی چاہیدا ہے عائشہ صدیقہ نو۔ اگلا جملہ سنیا جے ایمان والے تے نبی پاک دا پیار نوٹ کرے اجے۔ آقا فرماتے نے عائشہ تو تے اتنی گل سن کے اج خوش بھی ہونی ہے، والذی نفسی بیدہ، مینوں اللہ دی قسم ہے جی دے قبضے چ میری جان ہے۔ عائشہ پیاری ہے اے دعا تینا لفظاں دے نال میں اپنی ہر نماز وچ ساری امت واسطے منگدا رہنا واں۔ عائشہ پیاری ہے اے دعا تے میں اپنے ہر امتی واسطے کردا رہنا۔ کتنا رحیم نبی ہے، کتنا کریم نبی ہے، اوے کدی منگدا دعاواں بے کے یاراں دے وچ، کدی رووے کلا جا کے غاراں دے وچ، غم ڈاڈا امت دسی پیر نو، غم ڈاڈا امت دسی پیر نو، ساری عمراں او رب نو مناوندا رہیا۔ اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکروندا رہیا۔ اللہ اللہ نبی پاک علیہ السلام تے
میری اینی فکر کریا کرتے سن حضور دی تنہائی دے لمحات تیری فکر چی گزر جاندے سن تیرے واسطے سوچ دیاں دعاواں کر دیاں اللہ تعالیٰ کو گزر جایا کرتے سن اللہ اکبر امتیا تمہیں تے اس نبی نال وفاواں کریا کر تمہیں تے اس نبی نال پیار کریا کر مرید کے دے باسیو میں ایک پاسے تنوں ویکھنا تے تسی مینوں بڑے چنگے نظر آندے جے مگر نبی پاک دے معاملے دے اندر پتہ نہیں کیوں سستیاں کر جاندے جے میں ویکھیا چٹی داڑھی والا بابا ہے اپنی اولاد نو بٹھا کے اس باپ دی نصیحت کردا پیا ہے کہن لگا میرے بچیو میں مر بھی جاواں نا فلاں جڑا چودھری ہے اوندا تسی ادب کردیاں رہنا ہے اودا تسی حیا کردیاں رہنا ہے پتر ادی رات بھی او تینوں آواز مارے تے اوندا کہنا نہیں جے موڑنا میں کہیا بابا جی ایڈی اس چودھری دی خدمت کا دلی کرنی ہے مسئلہ کی ہے بابا کہندا پتر اسی خاندانی بندے ہاں تے خاندانی بندے احسان فراموش نہیں ہوندے ساڈے تے ایک مصیبت دا وقت آیا اوکھا ویلا آیا تے سانوں اس بندے نے بچایا اس بندے نے ساڈے تے بڑی مہربانی کیتی تے جڑے بندے اوکھے ویلے کام آنا انہاں دے احسان بھلانے نہیں چاہیے میں کہا بابا جی بڑی چنگی گل ہے اپنی اولاد نو چنگا درس پہ دیندے ہو مگر میرا بھی درد دل سن لو ہاں جی دسو تہاڈا درد دل کی ہے میں کہا بابا جی ایک واسے دنیا دی کسے نکی جی ٹینشن دے اندر کوئی دنیا دا چودھری تواڈے کام آ جائے اپنی اولاد نو اندا نوکر بنان واسطے تیار ہو جاندے ہو تے کدی سوچیا جے میرا نبی ادوں تیرے کام آئے گا جدوں کوئی نہیں آئے گا میرا نبی ادوں دکھ ونڈائے گا جدوں کوئی نہیں ونڈائے گا میرا نبی ادوں تینوں گل نہ لائے گا جدوں کوئی نہیں لائے گا کدی اپنی اولاد نو بوا کے بھی گل سمجھایا کرو میرے بچیو مردے مر جایا جے پر اللہ دے نبی دی نافرمانی کدی نہ کرے آجے جویں دے مرضی حالات آ جان میرے بچیو نبی پاک علیہ السلام دی حکم عدولی کدی نہ کرے آجے کیونکہ اوتھے کل نبیاں جدوں نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی میدان معاشر دے اندر سورج لوکاں نو تانبے دی طرح تپائے گا لوگ اپنیاں کیتیاں نو پکڑے ہون گے تے پسینیاں دے اندر ڈوب دے تے تیر دے ہون گے ایسی کیفیت دے اندر جدوں سارے نبی بھی جواب دے جان گے سارے ولی بھی جواب دے جان گے ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہیں ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہیں سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں لہذا ویریو نبی پاک نال وفاواں کریا کرو میرے پیغمبر دی سنت دا اللہ اکبر حیا کریا کرو نبی پاک علیہ السلام دی بات دی اہمیت نو سمجھیا کرو اللہ اکبر ایک دن نبی پاک علیہ السلام رب دا قرآن پڑھ دے پینے کلیاں بے کے تے میرے پیغمبر زاروں کی تار رون لگ گئے اللہ فرماندے نے جبرائیل جانا میرے پیغمبر کول تے جا کے پوچھنا میرے نبی نو اجے نہ کیوں روندا پیا ہے حضرت جبرائیل آئے تے کہن لگے سنیو اللہ پوچھدا ہے اللہ عالم الغیب ہے اللہ دے علم اندر ہے مگر کائنات دے رب میرے پیغمبر دی اللہ اکبر میرے نبی دے پروٹوکول اندر میرے پیغمبر دی تعظیم اندر حضرت جبرائیل علیہ السلام نو کلا دیتا ہے پوچھنا میرے نبی نو کیوں روندے پینے تے حضرت جبرائیل نے پوچھیا نا تے آقا فرماندے نے اے جبرائیل مینوں تے اپنی امت دا غم ہی کھادی جاندا ہے مینوں تے امت دیاں ٹینشناں لئی جاندیاں نے جبرائیل میں قرآن پڑھنا وا پہلیاں امتاں دے واقعات پڑھنا وا کئی ایسیاں قوماں گزریاں جنہاں تے اللہ نے پتھراں دی بارش نازل کر دیتی کئی انج دے گزرے کہ اللہ نے پانی دے سیلاب اندر بہا چھڑے کئیاں نو زمین وچ دفن کر چھڑیا اللہ اکبر غرق کر چھڑیا تے کئیاں دیاں اللہ تعالی نے شکلاں ہی بدل چھڑیاں مینوں پریشانی ہے میری امت
گناہگار ہے، میری امت دا کی بنے گا، میری امت دے بارے اللہ اکبر اللہ پتہ نہیں کی فیصلہ کرے گا، میری امت تے کوئی انج دا عذاب نہ آ جاوے۔ اللہ فرماتے نے فَلَا لَكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا۔ فرمایا سونیا امت دا ایڈا بھی غم نہ کریا کر، انج لگدا ہے امت دے غم وچ تو اپنے آپ نو ہی تکلیف پہنچا لیں گا، اپنے آپ نو ہی ضائع کر لویں گا۔ سونیا اللہ اکبر میرے پیغمبر نو امت دا ایڈا فکر لگیا ہویا ہے، ایڈی تڑپ لگی ہوئی ہے تے حضرت جبرائیل گئے فرمایا اللہ سونیا تیرا نبی رات دیاں تنہائیاں چ کلا بہ بہ کے اس قدر جو روندا پیا ہے، تیرے نبی نو امت دا غم کھاتی جاندا ہے، تیرے نبی نو امت دیاں فکراں لگیاں ہوئیاں نے۔ تے اللہ فرماتے نے جبرائیل جا میرے سونے نبی نو کہہ دے والا سوف یؤتیک ربک فترضی۔ فرمایا سونیا غم نہ کرو، اسی وعدہ کرنے ہاں تانوں امت دے معاملے چ راضی کر چھڈاں گے۔ میرے اللہ دی قسم ہوئے مرید کے دے رہن والیا میرے پیغمبر نو ایڈا تیرے نال پیار ہے، اینا تے سکی ماں نو ہی اولاد دا احساس نہیں جنہ نبی پاک نو تیرا میرا احساس ہے، اینا تے سکے باپ نو اپنی اولاد دا خیال نہیں جنہ نبی پاک نو میرا تیرا خیال ہے۔ لہذا محترم بھائیو نبی پاک نال وفاواں کریا کرو، محبت کریا کرو۔ اللہ اکبر ود کے نبی جی تو غم خار کونے، ود کے نبی جی تو غم خار کونے، کسے نال کردہ انج پیار کونے، ود کے نبی جی تو غم خار کون۔ گل سمجھن والی جے رخ مصطفیٰ دی زیارت دا یارو، رخ مصطفیٰ دی زیارت دا یارو، صحابہ تو ود کے طلبگار کونے، ود کے نبی جی تو غم خار کونے، ود کے نبی جی تو غم خار کونے۔ ہوئے لوکاں دیاں وفاواں تے راضی ہون والیا، اپنیاں وفاواں دے دعوے کرن والیا سنی ذرا گل میری توجہ دے نال، لب میرے چپ ہیں اشارے نہیں کردا، لب میرے چپ ہیں اشارے نہیں کردا، وفاواں نو پوچھ لو وفادار کونے، وفاواں نو پوچھ لو وفادار کونے، ود کے نبی جی تو غم خار کونے۔ میرے پیغمبر السلام دی تنہائی، نبی پاک علیہ السلام دی خلوت دے اوقات، اللہ اکبر امت دی فکر اندر اللہ دے ذکر اندر گزر جایا کر دے۔ اگلی حدیث پاک تے غور کرے آجے، سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے چچا ذات بھائی نے چھوٹی عمر حضور دی صحابیت دا اللہ نے شرف عطا کیتا ہے، فرماندے نے میرے دل وچ بڑا شوق سی کہ میں حضور دی رات دی عبادت ویکھنی ہے، تنہائی دی عبادت ویکھنی ہے۔ فرماندے نے میری خالہ جان سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہا ام المومنین واقعہ خالہ جی جس دن اللہ دے نبی تواڈے کول رات گزارن گے اس دن میں نبی پاک دا رات دا قیام ویکھنا ہے، میں حضور دی رات دی عبادت ویکھنی ہے۔ مینوں خالہ نے دسیا فلاں دن بیٹا فلاں رات تسی آ جایا۔ حضرت عبداللہ فرماتے نے میں آ گیا نبی پاک دے اجرے اندر، نبی پاک دا معمول ہے عشاء کی نماز دے بعد کوئی دینی مجلس
جلس کوئی سوال و جواب دی نشست نہیں کہ اللہ دے نبی جلدی عشاء تو بعد سو جایا کر دے، جلدی آرام کریا کر دے. میرے پیغمبر عشاء دی نماز پڑھا کے آئے نا تے اللہ دے نبی جلدی جلدی لیٹ کے آرام کرن لگ گئے. فرماندے نے میں سے انتظار اندر کدوں اللہ دے نبی اٹھن گے تے کدوں رب دی عبادت دا آغاز کرن گے. میں اسی خیال اندر میرے پیغمبر ستے نے، اچانک نبی پاک بیدار ہوئے نے، اللہ دے نبی جاگے نے تے میرے پیغمبر نے پتہ کی کیتا، این جناب اپنی انگلاں دے نال اپنی اکھاں نوں کر کے مسلیا، نیند دا غلبہ دور کیتا. تے اگلا کام پتہ کی کیتا، میرے پیغمبر نیند تو بیدار ہوئے تے آقا علیہ السلام کی سورت آل عمران دیاں 10 آیتاں تلاوت کی تھی. سورہ آل عمران دیاں 10 آیتاں میرے پیغمبر نے پڑھیاں. حضور قرآن پاک پڑھن لگے. اسی فجر ویلے نہیں پڑھ دے، اسی زہر اثر ویلے نہیں پڑھ دے، اسی مغرب عشاء ویلے نہیں پڑھ دے. اللہ دے نبی سون تو پہلے بھی قرآن پڑھ دے، رات اٹھ جاندے پھر قرآن پڑھ دے. ساڈا تے اج قرآن نال پیار ہی کوئی نہیں رہ گیا، ساڈی تے معذرت نال اج قرآن نال محبت ہی کوئی نہیں رہ گئی. اللہ اکبر. قرآن پاک 7 غلافاں چ ٹھک کے اسی جناب الماریاں دی زینت بنائے ہوئے نے. سانو قرآن ادوں یاد آندا ہے معذرت دے نال جدوں اسی اللہ اکبر قرآن پاک تے ہاتھ رکھ کے کسی نوں قسم دینی ہوے. سانو قرآن ادوں یاد آندا ہے جدوں کسی دلہن دے سر تو گزارنا ہوے. سانو قرآن ادوں یاد آندا ہے جدوں کسی ایت دا تویز لکھ کے دینا ہوے. اوے ویر قرآن انہاں کماں واسطے نہیں آیا، قرآن تے دنیا تے آخرت دا خزانہ بن کے آیا ہے، میری تے تیری کامیابی دا ذریعہ بن کے آیا ہے. قرآن پڑھیا کر، قرآن دی تلاوت کریا کر. نبی پاک رات نو ساڈے بندے ستے اٹھ جان تے گال دیندے نے دروازہ کنے کھڑکایا، پنکھا کنے چلایا، کوئی شکر دا جملہ نہیں زبان تے. رات نو فلم ویندا ویندا سو گیا تے سویرے جناب اٹھیا تے باسیاں تے آکڑاں تے کوئی اللہ دا ذکر نہیں، کوئی گل نہیں. نبی پاک علیہ السلام سون لگے بھی تلاوت کر دے، دعا پڑھ کے سوندے، اٹھ دے تے اللہ دے نبی دعا پڑھیا کر دے، الحمدللہ الذی آیانا بعد ما اماتنا و الیہ النشور. اللہ تیرا لاکھ وار شکر ہے تو موت دو بعد پھر مینوں زندگی دے چھڈی. او بھائی نیند بھی موت دی بھین ہے، رب تو معافی مانگ کے سویا کر، اٹھیا کر تے اللہ دا شکر ادا کریا کر. میرے مسلمان بھائی کئی ستے ہی سو جاندے نہیں، اللہ نے تینوں جگا دیتا ہے تے رب دا شکر ادا کر. نبی پاک علیہ السلام دا معمول، آقا علیہ السلام اٹھے، آپ نے سورہ آل عمران دیاں 10 آیتاں تلاوت کیتیاں، 10 آیتاں تے پھر میرے پیغمبر علیہ السلام لیٹ گئے. پھر نبی پاک آرام کرن لگ گئے. توجہ کریا جے، غور کریا جے. ماشاءاللہ، اہلاً سہلاً مرحبا. مفتی جماعت ساڑی جماعت دے نامور عالم دین محترم الشیخ مفتی عتیق الرحمن علوی حافظہ اللہ تعالیٰ انہاں دی حفاظت فرمائے. اللہ شریراں اور حاسدین دے شر تو انہاں نو محفوظ فرمائے. اللہ انہاں دی اسنات نو قبول فرما لے. اللہ اکبر. حضرت محترم نبی پاک علیہ السلام دی خلوت بیان کر رہے ہیں. میرے پیغمبر دیاں تنہائیاں. آقا علیہ السلام رات نو اٹھے. حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، آقا نے پہلے اٹھ کے سورہ آل عمران دیاں 10 آیتاں تلاوت کیتیاں. پھر نبی پاک لیٹ گئے، پھر آرام کرن لگ گئے. پھر میرے پیغمبر پچھلی رات نو اٹھے. اللہ دے نبی اٹھے نے، انج دیوار نال ایک مشکیزہ پانی دا لٹکیا ہے تے نبی پاک علیہ السلام نے تو پانی لیا، آپ نے وضو بنایا، حضور نماز تہجد پڑھن لگے، نفل پڑھن لگے رات دے. میں بھی جناب وضو کر لیا، میں بھی نبی پاک دے نال کھڑا ہویا. حدیث نے انہوں غور کریا جے. نبی پاک علیہ السلام کھڑے ہوئے. حضرت عبداللہ فرمان دے میں نبی پاک دے کھبے پاسے آ کے کھڑا ہو گیا. اللہ دے نبی منو سر تو پکڑیا تے اپنے سجے پاسے کر دیتا. پھر نبی پاک علیہ السلام نماز پڑھان لگ گئے. آقا علیہ السلام نے رات دی عبادت، ہر رات دے جڑے نفل دو کر کے میرے پیغمبر نے رکھتا پڑھیاں، دو کر کے پڑھ دے گئے نبی پاک علیہ السلام. تے آخر تے جا کے نبی پاک نے ایک وتر ادا کیتا، ایک رکعت پڑھی. اللہ اکبر. نبی پاک علیہ السلام دی تہجد دی نماز. اوے ویریو حدیثاں سنیا کرو، انہیں چو مسائل بھی اخذ کر لیا کرو، گلاں بھی سمجھ لیا کرو. اس حدیث دے اندر کئی مسئلے لوندے پینے. حضرت عبداللہ فرماندے نے اللہ دے نبی پچھلی رات اٹھے، وضو بنایا، حضور نے نماز شروع کرنی سی، میں بھی سجے پاسے کھڑا ہو گیا تے اللہ دے نبی نے مینوں پکڑ کے اللہ اکبر کھبے پاسے کیتا تے نبی پکڑ کے سجے پاسے کیتا. آپ سائڈ پہ کھڑے ہو کے پھر نبی
مسئلہ یہ حل ہوندا ہے کہ دو بندے جماعت کرا سکتے نے. بخاری دی حدیث تو واضح ثابت ہو رہا ہے دو بندے نماز جماعت کرا سکتے نے. اللہ اکبر. دوسرا مسئلہ کی حل ہویا؟ امام جدوں دو بندے ہون گے نا نماز پڑھن والے تے امام کھبی سائیڈ تے کھڑا ہوئے گا, مقتدی سجی سائیڈ تے کھڑا ہوئے گا. تیسرا مسئلہ کی حل ہویا؟ اللہ اکبر. نبی پاک علیہ السلام نے رات دی نماز اللہ اکبر دو دو کر کے رکھنا پڑیاں. چوتھا مسئلہ حل ہویا؟ میرے پیغمبر نے ایک وتر پڑھیا, یعنی ایک وتر پڑھنا بھی جائز ہے. یعنی پتہ لگا مسلک اہل حدیث دا امتیاز, مسلک اہل حدیث دی حقانیت واضح ہو گئی. حضرات محترم, میرے پیغمبر دی رات دی عبادت آقا علیہ السلام نفل پڑھ رہے یا راتی شاہ پڑھ کے آئے, پھر اٹھ کے قرآن پڑھیا, پھر نماز تہجد پڑھی, او دے بعد پھر نبی پاک علیہ السلام لیٹ گئے. حضرت عبداللہ فرماندے نے پھر فجر دے قریب دستک کوئی دروازے تے آواز آئی. نبی پاک علیہ السلام نے حضرت بلال رضی اللہ تعالی دی ڈیوٹی لائی ہوئی سی. بلال انسان اگر کسے ویلے جاگ نہاویں آوے نا, نہاویں اٹھیا جائے نا, تے تو ذرا مینوں بیدار کر دیا کر نماز واسطے, مینوں ذرا اٹھا لیا کر نماز واسطے. اللہ اکبر. اللہ دے نبی نے اپنے صحابی دی ڈیوٹی لائی ہے مینوں نماز واسطے اٹھن, تے ساڈے بندے رات نو بیگم دی ڈیوٹی لا رہے ہوندے بھی میں سون لگا, تے خبردار جے کسے بندے مینوں 11 بجے تو پہلے اٹھایا میرے تو پیڑا بندہ کوئی نہیں جو ہونا. جے کسی نے کوئی حرکت کی اتنے کوئی بچہ نہ آئے, کسی کی آواز نہ آئے, دروازہ نہ کھٹکے, این کر دیا گا میں فلاں کر دیا, دھمکیاں دے رہا اور پابندی لا رہا ہے. شیخ ابن باز رحمہ اللہ نے اس بات تے فتویٰ دیتا ہے. شیخ بیٹھے نے فرمایا جڑا بندہ رات نو سون لگیا اپنی بیوی نو اپنے گھر والے نو حکم دے کے سو رہا ہے کہ مینوں اینے بجے تو پہلے نہیں اٹھانا, تو اس درمیان نماز فجر ضائع ہو رہی ہے. فرمایا جی اس حالت وچ مر گیا تے سیدھا جہنم میں جائے گا. کیوں؟ اللہ تعالیٰ دا حکم ہے اٹھ کے فجر پڑھنی ہے, اللہ دے حکم دے خلاف حکم دے رہے, مینوں نہ کوئی خبردار, مینوں نہ کوئی اٹھاوے. او میرے محترم بھائیو, نماز پڑھیا کرو, نماز کی پابندی کریا کرو. ساڈے بندیاں دی عادت ہے جان بوجھ کے رات اسی 3 بجے تک موبائل تے فیس بک ویکھنے, 2:30 بجے تک یوٹیوب اور واٹس ایپ تے جناب 2 میڈیا اسی استعمال کرنے ہاں, تے جدوں اللہ نو منان دا وقت ہوندا ادوں خراٹے مار رہے ہو. موبائل چلتے پہ ہوندے نے تے اسی ستے پہ ہونے آؤ. میرے محترم بھائی پتہ ہے کہ تو صبح اٹھنا ہے. وہ بندہ دن لٹھا پا کے نا 11 بجے بازار جائے پیا. کہتے نے کسی نے کہا چوری صاحب رات 1 بجے آ کے میرے بیٹی بھی ساڈا کام کرایا جے, تسی صبح فون ہی نہیں سنیا. کہندا کدوں فون کیتا ہی؟ کہندا جی موبائل چیک کرو. موبائل کڈ کے ویکھا تے 6-7 کالاں تے ہسن لگ پیا. کہندا تو کملا ہے؟ انہوں نے کہا جی فون نہیں آیا؟ کالاں تے تیریاں بڑیاں آئیاں نے, پر تینوں پتہ نہیں میں نواب آدمی ہوں, پر میں چودھری بندہ ہاں, تو کملیا. تے مینوں تینوں میری روٹین دا نہیں پتا. آپاں راتی 2:30 بجے سوئیدا تے سویرے 11 بجے اٹھیدا, تو تو مینوں 7 بجے کالاں کردا رہیا, تینوں پتہ ہی نہیں. میں نواب ہاں. اچھا جی تسی نواب ہو؟ ہاں جی اسی نواب ہاں. میں تانوں دساں تسی کڈے وڈے نواب ہو. تسی فجر دی نماز جان بوجھ کے ضائع کیتی, شیطان تہاڈے منہ تے پیشاب کر گیا, تسی ایڈے وڈے نواب. اے تہاڈی حیثیت ہے. ایمانداری نال دسو شیطان تو بھی گندی لعین ناپاک کوئی چیز ہے بھی؟ تے جڑے بندے دے منہ تے صبح صبح ہی شیطان اپنی بھی نجاست سٹ گیا, اینوں بھی سارا دن کوئی برکت لبنی, یہ واسطے بھی کوئی خیر دا بوا کھلے گا. اپنی صبح دا آغاز ہی نے اس کام تو کیتا ہے بھی شیطان دے منہ تے پیشاب کر گیا. نمازی بن جو میرے مسلمان بھائیو, نماز ترک نہ کریا کرو, نماز نہ چھڑیا کرو. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی رات دی عبادت سیدنا حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ فرماندے نے, میرے پیغمبر نے, نبی پاک بیدار ہوئے, پھر میرے پیغمبر نے فجر دیاں 2 رکعتاں 2 سنتاں نبی پاک علیہ السلام نے پڑھیاں, حجرے دے اندر پڑھیاں. آقا علیہ السلام دا معمول ہے سی کہ آقا علیہ الصلوۃ والسلام نا نفلی عبادت زیادہ تر گھر کریا کردے سن, فرض مسجد دے اندر
نفل زیادہ گھر دے اندر تسی بھی اپنا معمول بنا لو. آقا فرماتے نے اپنے گھراں نوں قبرستان نہ بنایا کرو, ایتھے نفل بھی پڑھیا کرو, ایتھے قرآن بھی پڑھیا کرو. ساڈے گھراں اندر کوئی ایسی عادت ہی کوئی نہیں سانو, اوے بائی نفل گھر بھی پڑھیا کر, تینوں ویکھ کے تیریاں بیٹیاں بھی پڑھن لگ جان گیاں, تینوں ویکھ کے تیرے بیٹے بھی پڑھن گے, تینوں ویکھ کے تیری بیوی نوں بھی غیرت آئے گی, وہ بھی پڑھن لگ جائے گی. لہذا مسلمان بھائیو نفلی عبادت گھر بھی کریا کرو. تے پھر فجر دیاں دو سنتاں ایڈیاں قیمتی نے, نبی پاک علیہ السلام نے سفر دے اندر بھی اللہ اکبر فجر دیاں دو رکھتاں نہیں چھڑیاں, سفر اندر بھی اتنی اہمیت نہ رکھتاں دی. تو آقا فرماتے نے زمین و آسمان اندر جتنے قیمتی خزانے نے سارے میل کے بھی فجر دے دو نفلاں دا مقابلہ نہیں کر سکتے. ایڈیاں قیمتی یہ دو رکھتاں نے, سانو خیال ہی کوئی اندازہ کرو بھی نفل ایڈے قیمتی نے تے فرداں دا کی عالم ہونا. اتنے قیمتی فجر دے نفل نے تے فرض کنے قیمتی ہونے نے, کدی سوچے ہیں؟ ساڑی دکان تے روزانہ دی 20,000 روپیہ ساڑی آمدن ہے نا بچت, تے 20,000 ایک دن نہ ہوئے 18,000 ہو جائے تے بندے نو رات نو نیند نہیں آتی. آج 2,000 کٹ گیا تے کدی سوچے ہی ہوئے زمین و آسمان دے سارے خزانے مل کے انہاں دو نفلاں دا مقابلہ نہیں کر سکتے جڑے تو صبح ضائع کیتے. کدی ایتھے بھی غور و فکر کریا کر بھی کڈا وڈا نقصان کر بیٹھا. 2-3 ہزار دی خاطر نیندہ نہیں آندیاں تے حضور فرماندے نے جنہیں اثر دی نماز جان بوجھ کے چھڑی او دا مال بھی ہلاک ہو گیا, اوندا اہل بھی ہلاک ہو. نمازی بن جو, نمازی بن جو, دیندار بن جو, نماز نو نہ ترک کریا کرو. بے نماز بندہ منافق ہے, بے نماز بندہ کافر ہے. میری گل نہیں حضور دی گل. نمازی بنو. نبی پاک علیہ السلام نے 2 نفل پڑھے, پھر میرے پیغمبر نے جا کے فجر دی نماز پڑھائی. تے نبی پاک علیہ السلام فجر دی نماز پڑھ کے اتھے بیٹھے رہندے, ذکر و اذکار کردے رہندے حتیٰ کہ سورج طلوع ہو جاندا, نماز اشراق دا وقت ہوندا. آقا علیہ السلام نماز اشراق پڑھ دے, اللہ اکبر, تے پھر کر آندے. نبی پاک فرماندے نے جیڑا بندہ فجر دی نماز جماعت نل پڑھے, پھر اتھے بیٹھ کے ذکر کردہ روے رب دا, پھر اشراق دی نماز پڑھے, اشراق دے نفل پڑھے, رب نو ایڈا چنگا لگدا ہے, اللہ انہوں حج تے عمرے دا ثواب عطا کر دیندا ہے. میرے پیغمبر دیاں تنہائیاں عبادت دے اندر گزر دیاں سن. توجہ کریا جے, غور کریا جے. سیدنا حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ میں ایک دن نبی پاک دی رات دی عبادت ویکھی, رات دی نماز ویکھی. اللہ دے نبی نماز شروع کی تھی, میں بھی نال کھڑا ہو گیا تے حضور نماز پڑھن لگ گئے. ہن ویکھیا جے, توجہ کریا جے, آقا علیہ الصلوۃ والسلام سورۃ الفاتحہ پڑھن دے بعد سورۃ البقرہ دا آغاز کر دیتا. تے میں سوچیا حذیفہ آج اللہ دے نبی قرآن پاک دی سب تو بڑی سورت پڑھن لگ پینے, انج لگدا ہے کم از کم 100 ایتاں تے تلاوت کرنگے, تے اللہ دے نبی تے 100 ایتاں تمہیں اگے دنگے. اللہ دے نبی نے جناب اگلی ایتاں شروع کر دیتیاں. حضرت حذیفہ فرماندے نے لو ہن اللہ دے نبی 200 ایتاں پڑھن گے, مگر نبی پاک اودے تو بھی اگے گزر گئے. میں آکھے ہن پوری سورت پڑھ کے رکوع کرنگے. اللہ دے نبی پوری سورت پڑھی, نالی سورۃ النساء دا آغاز کر دیتا. میں ہن اللہ دے نبی یہ بھی پوری پڑھن گے. اللہ دے نبی نے وہ بھی پوری پڑھی. حضور نے سورہ آل عمران دا آغاز کر دیتا. قرآن پاک دیاں 3 سب تو بڑیاں سورتاں حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ فرماندے نبی پاک نے اکو قیام وچ پڑھ دتیاں نے. تقریباً کوئی قرآن پاک دے 5 پارے بندے نے. اللہ دے نبی کو کہ کوئی ہے انج دی نماز میری تیری زندگی اندر, کوئی انج دی ایک رکعت میری تیری زندگی اندر. اللہ اکبر. اللہ دے نبی کتنا لمبا قیام. تے حضرت حذیفہ فرماندے اللہ دے نبی پھر رکوع اندر گئے. آپ دا رکوع بھی قیام جڈا سی, آپ دا سجدہ بھی قیام جڈا سی. اتنی لمبی نماز. تے ساڈا مولوی تے 8 منٹ والی نماز 10 منٹ ہی پڑھا دیتے, اگلی نماز تے مولوی دی چھٹی. سانوں نہیں ہے مولوی چاہیے. اچھا بابے پھر بھی بزرگ پڑھ لیندے نے. جڑا بلیلر طبقہ نا میرے رنگا, اے بڑے نا ویکھو کندھاں نال وی یہی لگے ہونے, اے بڑے تنگ نے. اس واری رمضان جو حافظ بلایا جڑا 3 منٹ والی نماز پڑھائے, یہ کہڑی نماز ہے 3 منٹ والی بھائی؟ نماز تو اطمینان والی ہوندی. کئی بندے نا نماز پڑھن آن گے تو دکان دا حساب کر کے ٹر جان گے. نماز پڑھن آندے نے تے سجدے انج کرن گے جویں کوا زمین تے ٹھونگے نہیں ماردا. یہ کہڑی نماز؟
ایسی نماز بندے دے منہ تے مار دیتی جاندی نماز بد دعا کر دی اللہ انہیں مینوں برباد کیتا تو اینوں برباد کر دے نماز پڑھنی تے اطمینان نال پڑھو صحابی رسول آیا نا حضور دے سامنے انہیں نماز پڑھی واپس آ کہندا السلام علیکم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے وعلیکم السلام نماز پڑھیو ارجع فصلی فانک لم تصلی تو نماز نہیں پڑھی جا نماز پڑھ صحابی تو بھی صدقے جاواں اللہ دے رسول دے صحابہ دے ایمان تو بھی صدقے جاواں او بدماشو صحابہ دے بارے گلاں کر دیو اٹھ کے نبی پاک دے یاراں تے بہتان بازی کر دیو حضور دے سامنے نماز پڑھی ہے صحابی نے تے حضور فرماندے تو نہیں پڑھی انہیں یہ نہیں آکھیا سونیو ویکھدے نہیں پے میں پڑھی نہیں یہ گلاں ہے ہی نہیں صحابہ دی سیرت اندر صحابہ دے مزاج اندر گل ہی نہیں چونکہ چنانچہ اگر مگر حضرت یوں فرماتے ہیں فلاں یوں کہتے ہیں صحابہ کہندے نے سمعنا واطعنا حضور نے کہا تو میں نہیں پڑھی سامنے پڑھی سی واپس آیا نماز پڑھی حضور فرماندے تو نہیں پڑھی پھر پڑھی فرمایا تو نہیں پڑھی پھر پڑھی 3 واری 4 واری واپس آ کہندا اللہ دے نبی مینوں آندی ہے انج دی سونے تسی دسو میں کیویں پڑھنی تو حضور فرماندے نماز پڑھ اطمینان حتی تطمئن قائما حتی تطمئن راکعا قیام کر اطمینان نہ رکوع کر اطمینان نہ سجدہ کر اطمینان نہ اے کہ یہ جلد بازی والی نماز نہ کوئی قیام صحیح نہ رکوع صحیح نہ سجدہ صحیح میرے پیغمبر علیہ السلام دی نماز اطمینان والی ایڈی لمبی نبی پاک نماز پڑھ دینے اللہ اکبر اللہ تاں تے کہندا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا کٹن راتاں مسلے تے کھلوتے پیر سج جامن خدایا آنکھیں نہ جاگتنا عبادت ہو جئی ہووے پیغمبر مقتدی ہوون امامت ہو جئی ہووے کرن دشمن وی تعریفاں لیاقت ہو جئی ہووے اشارے نال چن لاوے وجن طائف دے وچ پتھر نہ کسے لئیو بددعا کر دیں اے رحمت ہو جئی ہووے میرے پیغمبر دی خلوت نبی پاک دی خلوت آپ دی تنہائی عبادت والی ذکر والی نماز والی دعاواں والی تے ساڈی تنہائی اسی کلے بہ جائیے نا پھر دنیا دی کوئی بے حیائی نہیں چھڑ دے دنیا دی کوئی بے غیرتی نہیں چھڑ دے دنیا دا کوئی گندا کام نہیں چھڑ دے فیس بک تے گندی ویڈیوز واٹس ایپ تے گندی ویڈیوز یوٹیوب تے گندا لٹریچر اوے میرے مسلمان بھائیو اپنی تنہائی پاکیزہ بنا لو یہ بڑا خطرناک معاملہ جے آقا فرماندے نے صحابہ قیامت والے دن میں انہاں لوگاں نو اچھی طرح پہچان لواں گا جڑے روشن اپنیاں نیکیاں لے کے نیکیاں دے پہاڑ لے کے انہاں دیاں نیکیاں تہاماں پہاڑ جیسیاں ہون گیاں مگر انہاں دیاں نیکیاں اڑا دتیاں جان گیاں ضائع کر دتیاں جان گیاں اللہ دے نبی جی کون بد نصیب ہون گے کی غلطی ہوئے گی آقا فرماندے نے تواڈے وچوں ہون گے تواڈے بھرائی ہون گے نمازاں پڑھن والے تہجداں پڑھن والے سونیو غلطی کی ہوئے گی فرمایا لوکاں دے سامنے صوفی ہون گے کلے بہ کے رب دی شریعت دیاں ساریاں حداں توڑ دین گے لوگاں دے سامنے بڑے نیک اور صالح تے متقی تے جدوں کلے بہ جان گے تے کوئی اللہ دا ڈر نہیں ساڈے لوکاں دا یہی مزاج بنیا شراب پیندا ہے لوگ کے زنا کردا ہے لوگ کے چوری کردا ہے ڈکیٹی کردا ہے جوا کھیڈدا ہے اوے پیو دے سامنے کیوں نہیں شراب پیندا ماں دے سامنے کیوں نہیں زنا کردا نہیں جی کی کہن گے رشتہ داراں نوں پتہ لگا بڑی توہین ہوئے گی تے تینوں یاد نہیں کہ میرا اللہ ہر جگہ ویکھدا ہے
تو سمندر دیاں تہواں وچ چلا جائیں، تو پہاڑاں دیاں چوٹیاں تے چلا جائیں، اللہ تینوں ہر جگہ ویکھدا۔ حضرت کدی یہ بھی کیا کر میں نہیں گناہ کرنا، میرا رب مینوں ویکھدا۔ اور یاد رکھ کرامن کاتبین یعلمون ما تفعلون، تیری ایک ایک ادا نوٹ ہو رہی ہے، پاویں تو کلا بیٹھا ہے، پاویں رات دی تاریکی وچ بیٹھا ہے، پاویں تنہائی وچ بیٹھا ہے یا مجلس سے بیٹھا ہے، تیری ویڈیو بنائی جا رہی، قیامت نو تیرے سامنے چل جائے گی۔ پھر تو کہیں گئے تے میں لوک کے کیتا سی، اللہ فرمان گے تینوں نہیں سی پتا بھی اسی ویکھدے ہیں۔ اپنی تنہائی پاکیزہ بنا لو، وگرنہ عبادتاں ساریاں ضائع ہو جانیاں نے۔ جس نبی دا کلمہ پڑھیا، آخری بات سنیا جے، جس نبی دا کلمہ پڑھیا ہے اس نبی دی تنہائی ایڈی پاکیزہ، اتنی مبارک، ایڈی اللہ اکبر خلوت سونی نبی پاک علیہ السلام دی۔ اے بھائیو، برائی کرنا تے بڑی دور دی گل ہے، اسی تے 3 گھنٹے دے پیکج لا کے لوکاں دیاں بیٹیاں دے غیرت دے جنازے کٹ دے پیونے ہاں، اللہ اکبر تنہائی اندر لوکاں دیاں عزتاں لٹ دے پیونے ہاں، تے حضور دی تنہائی، برائی کرنا دور دی گل ہے۔ اللہ دے نبی برائی دا خدشہ بھی نہیں سی پیدا ہون دیندے۔ بخاری شریف اندر لکھے ہے، نبی پاک اعتکاف بیٹھے مسجد اندر، آپ دی زوجہ محترمہ سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا نبی پاک کو آئیاں گلاں باتاں کیتیاں جان لگیاں۔ آقا فرماتے صفیہ رک جا، میں تینوں چھڑ کے آنا وا۔ آقا نال گئے، دروازے تے پہنچے مسجد دے، بیوی نے پھر کوئی گل شروع کر دیتی، حضور روک کے سنن لگ پے۔ دو نبی پاک دے صحابہ قریب تو گزرے نے تے ویکھ کے تیز چلے۔ آقا فرماندے نے بھی فلاں فلاں واپس آ جاؤ۔ جی اللہ دے نبی جی، فرمایا گل سنو، اے جڑی عورت میرے نال کھڑی ہے اے تواڈی ماں ہے اور میری بیوی صفیہ رضی اللہ تعالی عنہا۔ اللہ دے نبی جی اسی تے گل ہی کوئی نہیں کیتی، ایسا سی سوچیا ہی کوئی نہیں۔ فرمایا تسی نام ہی سوچو، مگر انسان دا شیطان دشمن ہے، شیطان ہو سکدا ہے تواڈے دین وچ پائے۔ ادھی رات نو اللہ دے نبی کیڑی عورت کول کھڑے ہوئے نے، میں تواڈی غلط فہمی دور کر چھڈیے۔ میرے پیغمبر تے اس قدر بے حیائی تو بچیا کردے سن، اس قدر برائیاں تو بچیا کردے سن۔ ایک عورت نبی پاک کول کلمہ پڑھن واسطے آئی، نبی پاک دا معمول اے وے اینج جدوں مرد آندے نا نبی پاک دے ہاتھ تے ہاتھ رکھ کے جناب بیعت کریا کردے، حضور عہد لیندے۔ تے جدوں کوئی عورت آندی اللہ دے نبی نے حجرے چ کپڑا تانیا، ایک پاسے آپ بیندے دوسرے پاسے عورت بیٹھدی تے اللہ دے نبی زبانی قرار لیا کردے۔ ایک بی بی آئی ہے، او دے دل دی خواہش ہے وے کہ نبی پاک دے ہاتھ تے ہاتھ رکھ کے میں بیعت کرنی ہے، حضور دے ہاتھ تے ہاتھ رکھ کے اونے کپڑے دے تھلوں اپنا ہاتھ اگے کیتا۔ آقا فرماندے نے عائشہ اس بی بی نو کہے اپنا ہاتھ پیچھے کر لوے، غیر محرم دا ہاتھ اتھے رکھنا تے بڑی دور دی گل ہے، میں غیر محرم بی بی دا ہاتھ ویکھنا بھی پسند نہیں کردا۔ نبی پاک دی خلوت تے انج دی سی، حضور دی تنہائی تے اے وے تے ساڈیاں تنہائیاں ساڈے سامنے نے، جے لوکاں دے سامنے آ جان ساڈے نال سلام کوئی نہ دے۔ اپنی تنہائی پاکیزہ بناؤ، اپنی تنہائی اچھی بناؤ۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میرے پیغمبر دی زندگی صرف نماز ہے ساڈے واسطے نمونہ نہیں، زندگی دے ہر شعبے اندر ساڈے واسطے نمونہ ہے۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔